سنیان ایسا اور تھوڑی توجہ چاہنا کہ پہلی امتا جڑی او نماز پڑھ دیاں کسے تے 2 فرض تے کسے تے 1 فرض او بغیر وضو تو پڑھ دیاں کہ وضو نال پڑھ دیاں او بھی وضو نال پڑھ دیاں کہ حضور کے میں فرماتے ہیں کہ وضو دی وجہ تو تواڈے اعضاء وضو چمکدے ہوسے تے میں تانوں سنیان لیساں امتا تے پہلی وضو کر دیاں او بھی نماز وضو نال پڑھ دیاں انہاں دے اعضاء وضو تے نہیں چمکدے تے امت محمدی دے اعضاء وضو چمکدے تے مسئلہ حل ہو گیا اے سارا نہ وضو دا کمال ہے نہ نماز دا کمال ہے نوری نبی دا کمال ہے یہ سارا نہ وضو دا کمال ہے کیونکہ وضو تا پہلی امتاں بھی کرتیاں پئیاں نا وضو نہ نماز پڑھتیاں پئیاں تے نہ سارا نماز دا کمال ہے پتہ لگ گئے حضور دے صدقے جماعت پہ ملتی حضور دی بدولت ہے روشنی پہ ملتی ہے بڑے پیارے پیارے سوال اور صحابہ کرام کہتے ہیں یا رسول اللہ اوکھا ویلا والا قیامت والا اوکھا دیاڑا تے مڑ قیامت والے دیاڑے اساں آپ نو سننا ہوے آپ نو ملنا ہوے تے تانوں کتھا ملیے کتھا تلاش کریے آپ نے فرمایا کہ جتھے تواڈیاں نیکیاں بدیاں تلدیاں پئیاں سن واہ رحیم نبی واہ کریم نبی ہے لاج پالی دی حد نہیں کر دیتی کیونکہ سب تو پہلا جڑا اوکھا معاملہ ہے وہ کیڑا ہے جتھے نیکیاں بدیاں تولیاں جاسے جتھے نیکیاں بدیاں تولیاں جاسے حضور نے فرمایا میں اوتھے کھڑا ہو سکتا میرے کسے غلام دی کوئی نیکی گھٹ جاسی میں شفاعت نال پوری کرا چھڑے سا کتنے لاج پالی صحابہ کرام پھر سوال کر دیتا یا رسول اللہ جتھے آپ نیکیاں بدیاں تولیاں جاویاں میزان دے کول کھڑے ہونا اگر آپ نو تلاش نہ کر سکیے آپ اتے سانو نہ ملو تو پھر کتھے جاویے ساڈی تو اور جائے بنا بھی کوئی نہیں یا رسول اللہ پھر کتھا جاویے آپ نے فرمایا پور صراط پہ آ جانا پور صراط پہ آ جانا جتو ہر بندے گزر کے جانا پور صراط جہنم تے رکھی جانی ہے تے تسی علماء کرام کو سن چکے ہو کہ وال تو قریب تے تلوار تو تیز ہونی ہے وال تو قریب تے تلوار تو تیز ہونی ہے کوئی عالم صاحب سے طرح بیان فرمایا نا کہ بڑا اوکھا معاملہ ہونا ہے پور صراط جڑی جہنم تو اوتے رکھی جانی ہے تے کئی گیر کے ڈھک پہ اسے تے خیر نالو وال تو قریب تے تلوار تو تیز ہونی ہے ایک چاچا پاپا اٹھ کے کھڑا ہو گیا آندا مولوی صاحب سیدھی گار کر جنت جانا کوئی نہ دیو ہن اس کول تو لا کے جنت جویندا پر ایک گل یاد رکھنا کہ عمل چنگے نا تے حدیثاں وچ آندا ہے کہ ان گزر ویسے جویں تیز ہوا دا جھونکا ہوندا کہ ان کو صراط گزر ویسے جویں بجلی دی چمک ہوندی ہے کہ ان گزر ویسے جویں تیز رفتار گھوڑا گزرتا ہے کہ بڑے رینگ رینگ کے کہ گزر ویسے تے کہ ڈگ ویسے صحابہ کرام حضور کے فرماتے موڑ مینوں میزان تے نہ ملا نا تے پور صراط کو بول صراط کو آ کے تلاش کر لینا میں اوتھے تانوں مل ویسا پھر صحابہ کرام نے سوال اٹھا دیتا یا رسول اللہ جب اوتھے نہ ملو تو پھر کتھے جاویے آپ نے فرمایا پھر حوض کوثر تے آ جانا پھر حوض کوثر تے آ جانا ہے قیامت والے جانے رب تعالی نے اپنے پیارے محبوب کو عطا فرمانا حوض کوثر رب تعالی نے اپنے پیارے محبوب کو عطا فرمانا کہ حوض کوثر کیا ہے او دا جڑا ہے نا ذائقہ او شاید تو میٹھا مٹھاس شاید تو زیادہ تے رنگ او دا تو زیادہ سکھائے دے تے نبی پاک علیہ السلام اپنے غلاماں نو جام بھر بھر کے پیواندے پے اسے اپنے غلاماں نو جام بھر بھر کے پیلاندے پے اسے تواڈا تے میرا لاج پاک اور جڑا ایک واری نبی پاک علیہ السلام دے ہتھوں حوض کوثر دا جام پی لے سی پھر وہ جنت تے جو پیاس کوئی نہیں لگنی جنت تے پیاس کوئی نہیں لگنی وہ حوض کوثر دا وہ پانی وہ پیسی تا ضرور پر ذائقہ واسطے مزہ لینے واسطے پیسی لیکن پیاس کوئی نہیں لگنی آپ نے فرمایا پہلے مینوں میزان تے کو تلاش کرنا اگر میں اٹھے نہ ملا تو پھر پور صراط تے آ جانا اگر میں اٹھے نہ ملا پھر حوض کوثر تے آ جانا حوض کوثر تے آ جانا تے حوض کوثر اگر ہن اسا روزے چھوڑی رکھے نمازاں چھوڑی رکھیاں
کنز العمال کے اندر حدیث پا کے جیڑا بندہ جان بوجھ کے بغیر شرعی گزارتے ایک روزہ قضا کرتا ہے، ایک روزہ چھوڑتا ہے، جہنم کے دروازے سے وہ نام لکھ دیتا جاتا ہے، جہنم کے دروازے سے وہ نام لکھ دیتا جاتا ہے۔